اچھا ٹھیک 17-18 مقام ہیں جن کا فاروق اعظم نے رائے دیتی ہے اللہ قرآن بنا کے بھیجے آپ سبحان اللہ شکر ہی دے قدر الماڑی ازلیان کی دیوے اور رایتے قرآن اتر دے پروگرام ہی جان رایتے قرآن اتر دے چٹھی نال پہ دریا چل دے فاروق اعظم چٹھی لکھی ہے دریا نیل کو اللہ دی مرضی نال چل دے چل ورنہ تیری ضرورت کہہ نہیں سکتا آدھی تک دریا نیل بان نہیں کیا سبحان اللہ یہ واسطے رہتے قرآن اتر دے رہتے قرآن اتر دے چٹھی نال پہ دریا چل دے چٹھی نال پہ دریا چل دے جن نام تو کافر ڈر دے ابن خطاب ابن خطاب ابن خطاب او ابن خطاب رہتے قرآن اتر دے چٹھی نال پہ دریا چل دے جد نام تو کافر ڈر دے ابن خطاب ابن خطاب در بیت اللہ دا کھل گئے در بیت اللہ دا کھل گئے آج دشمن تھی بے مل گئے آج دشمن تھی بے مل گئے آج دشمن تھی بے مل گئے ہر جاتے ہو کے ہل گئے ابن خطاب ابن خطاب ابن خطاب ابن خطاب گئے نقشے بدل عرب دے گئے نقشے بدل عرب دے کفار نورانی لب دے کفار نورانی لب دے یہ فیصلے ہیں میرے رب دے ابن خطاب ابن خطاب ابن خطاب ابن خطاب میں وظیفہ دسی ونجا ہوں بہت سارا عرصہ تھی کہ نعتیں پڑھتا ہوتا ہوں تویز دیونا شروع کرے نا ماشاءاللہ آپ سبحان اللہ پیسے دے سو تاں دے سا تویز نے تنہ دے سا لیکن نہیں توجہ کرے سو ایک نسخہ دسنا چاہنا آخری گال مختصر اگر بال ڈر دیتا دل تے عمر لکھو چاہے انشاءاللہ ڈرنا چھوڑ دے سی آپ سبحان اللہ جیڑی گلی چو جوان گزر دے جیڑی گلی چو جوان گزر دے جیڑی گلی چو جوان گزر دے نہ کوئی شیطان نظر دے نہ کوئی شیطان نظر دے وجہ ڈنگ کے طاقت ور دے ابن خطاب ابن خطاب ابن خطاب ابن خطاب ان تذکر نگر نگر دے ان تذکر نگر نگر دے پیوا دے پانی بھر دے پیوا دے پانی بھر دے پیوا دے پانی بھر دے رل شیر تے بکری چر دے ابن خطاب ابن خطاب ابن خطاب ابن خطاب کیا شان دماد حیدر دے کیا شان دماد حیدر دے ام کلثوم دے ور دے ام کلثوم دے ور دے مد دشمن سر دے مر دے ابن خطاب ابن خطاب آخری گال کیا کرنا حضور دے کٹھے روزے چ موجود ہے تے روزہ جنت تو آلائے ایمان تے عقیدہ ہے آخری گال رلے اج بھی حضور نے ور دے رلے اج بھی حضور نے ور دے سلطانال صدیق کے بھر دے سلطانال صدیق کے بھر دے اے گال کھیل سی ونجا گال آخری کے ٹائم کو زیادہ کر دیا میں کہ لوگ اگر ہی کوئی شکا بیٹھ گیا کی نہیں اختے میں پہلے شاید تو سکے وہ سنے گا یہ قبرہ مبارک کی آیا وزن مبارک کا ویڈیو بتا یہ ستے پر حضور کے چہرے دے برابر حضرت صدیق اکبر حضور کے سینے دے برابر حضرت صدیق اکبر حضرت صدیق اکبر دے سینے دے برابر فاروق اعظم دا چہرہ ہے آپ سبحان اللہ حضور نے بھر دے رلے حضری حضور نے بھر دے سلطانال صدیق اکبر دے سلطانال صدیق اکبر دے تب طیب صفت
خطاوے ابن خطاوے ابن خطاوے او